او چھڈنے نہیں ایک دن کوٹ تے حویلیاں، او چھڈ جانا تینوں تیرے رجنا تے بیلیاں، او ایک دن تینوں آنا، ایک دن تینوں آنا، مٹی وچ دبنا، ایک دن تینوں آنا، مٹی وچ دبنا، بندے آ تو دنیا تے ڈیرا لانی رکھنا، او چھڈنے نہیں ایک دن کوٹ تے حویلیاں، او چھڈ جانا تینوں تیرے رجنا تے بیلیاں، او ایک دن تینوں آنا، ایک دن تینوں آنا، مٹی وچ دبنا، ایک دن تینوں آنا، مٹی وچ دبنا، بندے آ تو دنیا تے ڈیرا لانی رکھنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، وانا اشهد ان لا اله الا الله وحده لا شريك له، وانا اشهد ان محمدا عبده ورسوله۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. قال رسول الله صلى الله عليه وسلم اکثروا حازم اللذت یعنی الموت. صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. اور تمنا ہے میں دنیا میں کوئی کام کر جاؤں توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں. الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا
کرم پہ ہم کو یقین ہے یا رب سائیں کرم کمائی تے سن ساڈیاں فریاداں جنہ کول اولاد نہیں مولا تے تو انہاں نو دیوی اولاداں یا رب علی اسیح سوالی تے تو ملکان دا والی ساڈے جائے گناہگاراں نو مولا تے تو کدے نہ موڑی خالی جے ویکھا میں اپنے عملاں والے تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھا مولا تیری رحمت والے اتے بلے ہی بلے بلے سواری اساں توبہ کیتی تے 200 واری بنی تے پھر بھی اسی ہاں توبہ کر دے تے یا رب ساڈی منی دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے بنے موت کے لوگ مہمان کیسے کیسے دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے بنے موت کے لوگ مہمان کیسے کیسے دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے اور وقت نکال کے ایک دن جا تو شہر خاموشاں دیکھ کے آ تو وقت نکال کے ایک دن جا تو شہر خاموشاں دیکھ کے آ تو شہر خاموشاں دیکھ کے آ تو سوئے پڑے ہیں وہاں سلطان کیسے کیسے سوئے پڑے ہیں وہاں سلطان کیسے کیسے بنے موت کے لوگ مہمان کیسے کیسے دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے اور بھول کے قبر کی کالی راتیں موت کی وحشت قبر کی راتیں بھول کے قبر کی کالی راتیں قبر کی وحشت موت کی گاتیں قبر کی وحشت موت کی گاتیں گھر لوگوں نے بنائے عالیشان کیسے کیسے دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے بنے موت کے لوگ مہمان کیسے کیسے دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے اور موت نہ دیکھے کون ہے کیا ہے موت نہ دیکھے کون ہے کیا ہے شاہ غدا ہے کب آیا ہے شاہ غدا ہے کب آیا ہے موت نہ دیکھے کون ہے کیا ہے
شاہ غدا ہے کب آیا ہے، آئے اس کے لپیٹے میں جوان کیسے کیسے، آئے اس کے لپیٹے میں جوان کیسے کیسے، بنے موت کے لوگ مہمان کیسے کیسے، دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے، دیکھے دنیا میں لوگوں انسان کیسے کیسے، اوے بیلی بیلی ہر کوئی کردا تے میں بھی آکھاں بیلی، اوے اس ویلے دا کوئی نہیں جے بیلی، تے جدوں جان جاسی اکیلی، دشمن مرے تے خوشی نہ کریے، سجنا بھی مر جانا، یہ دیگر دے ویل گیا محمد، اوڑک نو مک جانا، تے دکھیے دی گل دکھیا جانے، تے سکھیے نو کی خبراں، دکھیے دی گل دکھیا جانے، تے سکھیے نو کی خبراں، اوے ماپے جنہ دے موت نے مارے، اوے ماپے جنہ دے اوے موت نے مارے، اوے پتر جنہ دے موت نے مارے، تے یارو تک تک روندے قبراں، بس کرو نہ روو اکھیو، تے کچھ نہیں لبدا رویاں، جیوندیاں تے دکھ مک دے نائی، پر مک جاندے نے مویاں، واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات، اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذاتی ببرکت واسطے، جو اللہ ساری کائنات دا خالق و مالک ہے، رازق ہے، داتا ہے، دستگیر ہے، غوث اعظم ہے، غریب نواز ہے، لجپال ہے، ساری کائنات دا پالن ہار، داتا، گنج بخش، غوث اعظم، غریب نواز ہے۔ مختصر اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، آمنہ دے لال پیکر حسن و جمال، ساری کائنات دے سردار، صاحب شرف و کمال، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے، واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل صد احترام میری معززات ماؤں اور بہنوں، رمضان المبارک دا برکتاں والا، رحمتاں والا، سعادتاں والا ماہ مقدس اس وقت ساڈے اتے اپنی رحمتاں برکتاں سمیٹے ہوئے سایہ فگن ہے، اور بڑی تیزی دے نال رمضان المبارک دا اے ماہ عظیم ساڈے کولوں جدا ہوندا جا رہا ہے۔ اللہ مالک دے کولوں دعا ہے کہ گزشتہ رمضان دے دناں دے اندر جو
اسی نیکیاں کیتیاں، عبادتاں کیتیاں، سخاوتاں کیتیاں، اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور اللہ سانو بقیہ دنوں دے اندر کما حق رمضان دی قدر کرن دی، بقیہ دنوں دے اندر زیادہ تو زیادہ عبادتاں سخاوتاں کرن دی اللہ مالک سانو سارے نو توفیق عطا فرما دے۔ بجلی دیکھ لو اشارہ کیا حضرات ذی وقار، اشتہارات کے ذریعے تساں اج دے خطبہ جمعۃ المبارک دا مضمون پڑھیا، موت دی تیاری دے حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات معروضات عرض کراں گا۔ رمضان المبارک دے اندر عبادتاں سخاوتاں، روزے رکھنا، قیام کرنا، تراویحاں پڑھنا، یہ بھی موت دی تیاری دے وچوں ایک تیاری ہے۔ جیڑا بندہ رمضان دی قدر نہیں کرتا، رمضان دے روزے نہیں رکھتا، بلا وجہ جان بوجھ کے چھوڑتا ہے اور راتاں نو قیام نہیں کرتا، گناہاں تو بچدا نہیں، نیکیاں کرتا نہیں، سمجھو کہ ایسا بندہ جڑا ہے وہ کما حق رمضان دی قدر نہیں کرتا اور او موت دی تیاری نہیں کرتا۔ نصیباں والے، اچیاں بھاگاں والے وہ لوگ نے جڑے موت دی تیاری کرتے ہیں، نیکیاں کرتے ہیں، گناہاں تو بچتے ہیں، برائیاں تو بچن دی کوشش کرتے ہیں۔ حضرات ذی وقار، دنیا کائنات دی اندر نیک آیا تے او بھی دنیا تو چلا گیا، بد آیا تے او بھی دنیا تو چلا گیا۔ جے موجودہ دور دے اندر کوئی نیک ہے تے انہیں بھی دنیا تو جانا، اگر کوئی بد ہے تے انہیں بھی دنیا تو جانا، کوئی امیر ہے وہ بھی دنیا تو جان والا، کوئی غریب ہے تے وہ بھی دنیا تو جان والا۔ حضرات ذی وقار، کوئی بادشاہ ہے انہیں بھی دنیا تو جانا ہے، کوئی غدا ہے، کوئی فقیر ہے انہیں بھی دنیا تو جانا ہی جانا۔ حضرات ذی وقار، چلو چلی دا ٹل کھڑک رہا، موت دا منادی گلی گلی ندا دے رہا، ہزاراں جنازے میں تے تو اپنے انہاں بازواں تے انہاں ہتھاں تے اٹھا کے قبرستان وچ لے جانے ہاں۔ حضرات ذی وقار، کوئی بھی عقل والا بندہ جدو جنازے ویکھدا ہے، ہتھی نواندا ہے، ہتھی دفناندا ہے تے او موت تو غافل نہیں ہوندا۔ عقل مند دنا بندہ وہ سمجھدا ہے کہ موت آنی آنی ہے، جے میں انہاں نو اپنے ہتھاں نال نہا رہا، انہاں نو میں دفنا رہا، اتے مٹی پا رہا، کل میری بھی واری آن والی ہے، مینوں بھی لوگاں نے نہلا کے غسل دے کے کفن پہنا کے قبر اندر دفن کرنا ہے، میرے تے بھی مٹی پانی ہے۔ عقل مند دنا بندہ اپنی موت تو غافل نہیں ہوندا، وہ ہمیشہ اپنی موت نو یاد کرتا ہے، اور صرف یاد ہی نہیں کرتا بلکہ موت واسطے تیاری بھی کرتا ہے۔ وہ اللہ دیاں نعمتاں کھا کے، اللہ دی زمین تے اکڑ اکڑ کے چلن والے، اللہ دیاں نعمتاں کھا کے اس مالک دیاں نشکریاں کرنے والے، اللہ دی زمین تے رہ کے اس مالک دے سامنے گران والے، کدے اے سی والیاں گڈیاں وچ بیٹھ کے قبر دی اندھیری رات نو یاد کر لیا کر، کدے جناب جہازاں دا سفر کردیاں کدے مسجد دے اندر آ کے جنازے والی چار پائی نو بھی کدے تک لیا کر۔ وہ ایک کنڈیشن کمریاں دے اندر آلہ تو آلہ بیڈ روماں دے اندر آرام کرن والے آ، کدے میت نو غسل دین والے پھٹے نو بھی آ کے کدے دیکھ لیا کر۔ ایک وقت آن والا ہے جنازے والی چار پائی تے میرا تیرا بھی جنازہ بھی جان والا، غسل دین والے پھٹے تے مینوں تینوں بھی لٹایا جائے گا تے غسل دیتا جائے گا۔ کدے اپنی موت نو یاد کر لیا کر، کدے اپنے آخرت دی فکر کر لیا کر۔ حضرات ذی وقار، موت
ایک ایسا اصل اللہ دا فیصلہ ہے کہ جدا کوئی انکار نہیں کر سکتا. حضرات ذیوقار اس موت نو کدے بھلیا نہ کر جس موت نے بیٹیاں دے کولوں ماواں کھو لئیاں. اس موت نو کدے بھلیا نہ کر جس موت نے ماواں دے کولوں جوان پتر کھو لے. اس موت نو کدے نہ بھلیا کر جس موت نے اولاداں دے کولوں ماپے کھو لے. جس موت نے ماپیاں دے کولوں اولاداں کھو لئیاں. اور جس موت نے خامد دے کولوں بیوی کھو لئی بیوی کولوں خامد کھو لیا. اس موت نو کدے بھلیا نہ کر. اے موت ہر وقت تیرے سر تے منڈلا رہی ہے اور موت دا فرشتہ گلی گلی منادی دے رہا ہے کہ بندے تیار ہو جا, موت واسطے تیاری کر لے. قسمتاں والے نصیباں والے جڑے موت دیاں تیاریاں کردے نے, اپنی قبر نو یاد رکھدے نے, اپنی موت نو یاد کردے نے. آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے. اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے دسیا ہے کہ موت کولوں کوئی نہیں بچ سکدا. جیڑا بھی دنیا تے آیا اونوں ایک نہ ایک دن اس دنیا تو جانا پوے گا. انج سمجھو جیڑا برتن بنیا ہے انہیں ٹوٹ کے رہنا ہے. حضرات ذیوقار جیڑا مکان بنیا ہے انہیں زمین بوس ہو کے رہنا ہے. اور جیڑی دکان آج آباد ہے انہیں برباد ہو کے رہنا ہے. جیڑا انسان دنیا تے آیا ہے انہیں دنیا تو جا کے ہی رہنا ہے. اے اللہ ذوالجلال دا اٹل فیصلہ ہے. آئیے ذرا غور کیجئے, اللہ دا قرآن سماعت فرمائیے. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دے صلی اللہ علیہ وسلم. آقا دا نام آوے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے دی. میرے مکی مدنی سرکار دا نام آوے کوئی زبان چپ نہیں رہنی چاہیے دی. میرے آقا دا نام آوے گج وج کے درود پڑھنا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو. اللہ فرماندے نے قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون. اللہ فرماندے نے سونے اعلان کر دیو کہ موت دا منادی گلی گلی نے دا دے رہا ہے, گلی گلی آوازاں دے رہا ہے. اللہ نے ایک فرشتے دی ڈیوٹی لا دیتی ہے, او دا کام ہی روح قبض کرنا, او دا کام ہی جان کڈنا ہے. اللہ نے ایک فرشتے دیاں ڈیوٹیاں لا دتیاں نے اور اللہ فرماندے نے تساں سارے ہی دنیا تو چلا جانا ہے, تساں سارے ہی رب دے دربار وچ پیش ہونا ہے. اللہ دے قرآن دا دوسرا مقام سن لو. اللہ فرماندے نے قل ان الموت الذی تفرون منه فانه ملاقيكم ثم تردون الى عالم الغیب والشهادة فينبئكم بما كنتم تعملون. اور جتھے مرضی دوڑ لا نس لان اور جتھے مرضی چلا جان, پہاڑاں دیاں غاراں اندر جا کے چھپ جا, موت دے فرشتے نے تینوں لب لینا ہے تے اس فرشتے نے تیری روح قبض کاری لینی ہے. جے نہیں سمجھ آئی تے قرآن دا ایک اور مقام سن لے. اللہ فرماندے نے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے او انسان جتھے مرضی چلا جا, جتھے مرضی چھپ جا, جتھے مرضی لک جا, جدوں تیریاں ساواں جڑیاں اساں تینوں گنتی دیاں دتیاں نے جس دن او ساواں پوریاں ہو جانیاں نے تو جتھے مرضی چلا جائے موت دا فرشتہ تیری آ کے روح قبض کر لوے گا. حضرات کہن والا بڑی پیاری گل کردا ہے, آندے نے بندے آ تو دنیا تے
ڈیرا لا نہیں رکھنا ایک دن ذائقہ موت دا تو ہے چکھنا اے بندے آ تو دنیا تے ڈیرا لا نہیں رکھنا ایک دن ذائقہ یارا موت دا تو چکھنا کر لے عمل ایتھے چند دن رہنا ہے دنیا تو مک جانا تیرا رہنا سہنا ہے اوے موتوں پیچھے کسے تینوں یاد بھی نہیں رکھنا موتوں پیچھے کسے تینوں یاد بھی نہیں رکھنا بندے آ تو دنیا تے ڈیرا لا نہیں رکھنا اوے بڑے بڑے تھے آ کے دعوے کر گئے نے آخر نو موت دے شکنجے چڑھ گئے نے اوے بڑے بڑے تھے آ کے دعوے کر گئے نے آخر نو موت دے شکنجے چڑھ گئے نے اوے موت کولوں یارا کسے تینوں نہیں چھڈاونا اوے بندے آ تو دنیا تے ڈیرا لا نہیں رکھنا ایک دن موت دا یارا ذائقہ چکھنا اے ملک الموت ہو رہا پھیرا جد پاونا کول ہونا سب نہ کسے نہیں چھڈاونا اے ملک الموت ہو رہا پھیرا جد پاونا کول ہونا سب نہ پر کسے نہیں چھڈاونا اے جان کڈ دیاں اونے ذرا وی نہیں چکنا جان کڈ دیاں اونے ذرا وی نہیں چکنا بندے آ تو دنیا تے ڈیرا لا نہیں رکھنا او چھڈنے نہیں ایک دن کوٹ تے حویلیاں چھڈ جانا تینوں تیرے سجنا تے بیلیاں او بندے جنہ یاراں تے تو مان کرنا ہے او جنہ سجنا تے مان کرنا ہے او جنہ یاراں بیلیاں دیاں محفلاں وچ بیٹھ کے نمازاں نو چھوڑ دینا ہے او جنہ یاراں دوستاں دے پیچھے لگ کے اللہ دے حکم نو ٹال دینا ہے اللہ دے حکم نو پمال کر دینا ہے ایک وقت آن والا ہے انہاں یاراں بیلیاں دیاں محفلاں نو چھڈ کے چلے جانا ہے او چھڈنے نہیں ایک دن کوٹ تے حویلیاں او چھڈ جانا تینوں تیرے رجنا تے بیلیاں او ایک دن تینوں آنا ایک دن تینوں آنا مٹی وچ دبنا ایک دن تینوں آنا مٹی وچ دبنا بندے آ تو دنیا تے ڈیرا لا نہیں رکھنا اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور آئیے نا ذرا غور کیجئے اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہا اللہ فرماندے نے ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے ہر جان نے دنیا تو جانا ہی جانا ہے اے کدے اپنی جوانیاں تے مان نہ کریا کر کدے نہ دولتاں تے مان نہ کریا کر کدے نہ کوٹھیاں کاراں محلہ تے مان نہ کریا کر بڑے بڑے آئے صدارتاں وزارتاں والے دنیا چھڈ کر کے چلے گئے نے اور جویں خالی ہاتھ تو دنیا تے آیا ہے ایک وقت آن والا ہے ایویں ہی خالی ہاتھ تو دنیا تو چلے جانا ہے حضرات ذی وقار ذرا غور کردا جائیں اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے اللہ فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون
ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ آئیے نظرہ غور کیجئے، حضرات ذیوکار اللہ دا قرآن کہہ رہا ہے جدو موت ہونی ہے اللہ دے دربار جانا ہے، دنیا تے جیڑا نیکیاں کر کے جائے گا انہوں نیکیاں دی جزا ملے گی، جیڑا بدیاں کر کے جائے گا انہوں بدیاں دی سزا مل جائے۔ اے تے نہیں نہ ہونا کہ ایک بندہ ساری ساری رات اللہ دیاں عبادتاں کردا ہے، اللہ نے انہوں بھی جہنم اندر سٹ دینا ہے، تے جیڑا بدیاں گناہ کردا ہے انہوں بھی جہنم اندر سٹ دینا۔ انج تے نہیں نہ ہونا، اوتھے انصاف والا ترازو لگ جائے گا۔ اور جنہیں دنیا تے نمازاں پڑھیاں قرآن پڑھیا، اللہ دی قسم اللہ ذوالجلال فرماندے نے اللہ پاک اس بندے نو اپنی جنتاں دا مالک بنا دے گا۔ اور جنہیں دنیا تے رہ کے اپنے مالک دا دل دکھایا، اور جنہیں اپنی من مانیاں کیتیاں، اور جنہیں اپنے مالک دیاں نافرمانیاں کیتیاں، اللہ نے ایسے ظالماں واسطے جہنم دے عذاب تیار کیتے نے۔ حضرات ذیوکار اسی سمجھنے ہاں کہ دنیا دی اسی دولتاں بنا لیاں نے، بینک بیلنس بنا لیا ہے، اسی گڈی خرید لئیے، مکان بنا لیا ہے، اسی مکان تے ٹیلاں لا لیاں نے، اے سی لوا لینے، اسی کامیاب تے کامران ہو گئے ہاں۔ اوے کملے آئے کامیابی کوئی نہیں، اے تے کامیابی دی ضمانت نہیں۔ کامیابی کی ہے اصل وچ کامیابی کی ہے؟ اوے دنیا دے اندر جڑا بندہ دنیا کماندا ہے حضرات ذیوکار انہیں بھی کچی قبر اندر جانا ہے، تے جڑا غریب ہے انہیں بھی کچی قبر اندر جانا ہے۔ اور جس چار پائی دے اتے جنازہ امیر دا گیا ہے، اسی چار پائی تے جنازہ غریب دا گیا ہے۔ اور غریب دنیا تو گیا ہے کفن نال جیب کوئی نہیں، امیر دنیا تو گیا ہے تے کفن نال جیب کوئی نہیں۔ اور غریب دنیا تو گیا ہے ہاتھ انج خالی نے، امیر دنیا تو گیا ہے ہاتھ انج خالی نے۔ پھر میں کیویں من لواں کہ دنیا کما لینا، بینک بیلنس بنا لینا کامیابی ہے؟ اے کامیابی نہیں۔ حضرات ایک جنازہ محل وچوں نکلدا ہے، وہ بھی انہاں ہی گلیاں چوں گزر کے قبر اندر چلا جاندا ہے۔ ایک جنازہ ککھاں دی کلی چوں نکلدا ہے، انہیں بھی انہاں گلیاں چوں گزر کے قبر اندر ہی جانا ہے۔ اور قبر ساریاں دی اکو جی بننی ہے۔ اوے جے غریب نے لٹھے دا چٹا کفن پایا ہے، جے امیر آیا ہے تے انہیں کوئی اعلیٰ قسم دا کپڑا کوئی نہیں پانا، انہیں بھی کفن دا چٹا لباس ہی پہننا ہے۔ تے گل سن والی اے بھی قسمت دی گل ہے کہ اللہ کسے نو کفن نصیب کر دے وے، وگرنہ کئی دنیا تو ایسے چلے گئے نے اور جنہاں نو نہ کفن نصیب ہویا ہے تے نہ قبر نصیب ہوئی ہے۔ آئیے نظرہ غور کیجئے، بڑے بڑے ملاں والے دنیا تو گئے نے، کلاتھ ہاؤس والے دنیا تو گئے نے، اور کپڑیاں دیاں فیکٹریاں والے دنیا تو گئے نے۔ جدو دنیا تو گئے نے ایک گز کپڑا نصیب تک نہیں ہویا کہ دنیا تے بڑے بڑے بادشاہ آئے، بڑے بڑے بادشاہ دنیا تو چلے گئے نے، اور جویں غریب دنیا تو گیا ہے اوویں ہی جناب اے جڑا امیر اے دنیا تو چلا گیا ہے۔ تے کامیابی کی ہے پھر؟ اللہ دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ فرماندے نے قیامت والے دن جس بندے نو جہنم تو بچا لیا تے اینو جنت دا داخلہ عطا کر دیتا، اللہ فرماندے نے فقد فاز، البتہ اے بندہ کامیاب ہو گیا۔ یعنی پتہ اے لگدا ہے کہ جہنم تو بچ جانا، جنت دا داخلہ مل جانا اصل وچ اے کامیابی ہے۔ قبر دے عذاب تو بچ جانا، قبر دے فتنے تو بچ جانا اصل اندر اے کامیابی ہے۔ آئیے اس کامیابی واسطے تیاری
تیاری کریے اسی اس جناب فوز و فلاح واسطے کامیابی کریے اس کامرانی واسطے اسی اللہ دے کولوں دعاواں کریے اور دے واسطے تیاری کریے آئیے نا ذرا غور کیجئے اے بندہ دنیا تو جا رہا اے دے جناب عزیز و اقارب جڑے نے اے دے آلے دوالے بیٹھے نے دائیں بائیں بیٹھے نے تے اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون اے جناب مریض چار پائی تے پہ آئے موت دا وقت قریب آ گیا ہے اے ہلدا ہے دوڑن دی کوشش کردا ہے رشتہ دار اینو پکڑ لیندے نے رشتہ دار آندے نے اینو پکڑ لو اے ہلے نا یعنی کہ بندے نو پکڑ لیا جاندا ہے اینو ہلن بھی نہیں دتا جاندا جدوں موت دا وقت قریب آندا ہے نا جناب ڈاکٹر سرنجاں دے اندر ٹیکے پا کے کھڑے ہوندے نے دم کرن والے آلے دوالے کھڑے نے ہن دماں دے وچوں بھی اثر ختم ہو گیا جدوں موت جو آ گئی موت دا وقت آ گیا ہن دوائیاں دے وچوں بھی اثر ختم ہو گیا ہے ہن ٹیکیاں والے بھی جواب دے گئے نے دوائیاں دے وچوں اثر ختم ہو گیا کیوں جننے ساہ اللہ نے اینو زندگی دے دیتے سن او ساواں والی گنتی پوری ہو گئی ہے ساہ مک گئے نے ہن کوئی ڈاکٹر کوئی حکیم کوئی دم کرن والا اے دی زندگی نہیں بچا سکدا ویندیاں ویندیاں ہی اکھاں بند کر جاندا ہے ویندیاں ویندیاں ہی دنیا چھڈ کر کے چلا جاندا ہے باپ نو پتہ لگدا ہے میرا پتر دنیا تو چلا گیا ہے میرے بیٹے نے ہمیشہ واسطے اکھاں بند کر لیاں نے اوے بڑا باپ اپنے بیٹے دی چار پائی دے قریب آ کے کھڑا ہو جاندا ہے انج پیر پھڑ لیندا ہے تے پیراں نو بوسے دیندا ہے ادھروں ماں روندی دوڑ کے آ جاندی ہے تے ماں آ کے اپنے پتر دی پیشانی تے بوسے دیندی ہے کدے اپنے بیٹے دے ہاتھ چومدی ہے کدے اپنے بیٹے دا متھا چومدی ہے تے آندی کی ہے اوے پترا اجے تے میرے ہتھاں دے وچوں تیرے پخانے تے پیشاب دی بو بھی نہیں گئی تے تو ہنی دنیا چھڈ کے چلا گیا ہے حضرات باپ کی آندا ہے باپ آندا ہے وے پترا واریاں تے میریاں سی لے تو گیا ہے جانا تے مینوں دنیا تو چاہیدا سی چلا تو گیا ہے او پترا بڈھے باپ دی کمر دوری کر کے چلا گیا ہے انج ایک نکھرے لگیاں نے پہنا اے وی زار زار روئی جاندیاں نے تے آندیاں کی نے ویرا ہن ساڈے سر دے اوتے شفقت والا پیار کون دے گا وے ویرا دنیا چھڈ کے چلا گیا ہے ہن ساڈے واسطے عیداں کون لے کے آوے گا اسی کدا انتظار کریا کرانگیاں حضرات زی وقار موت کسے دے ترس نہیں کردی باپ روندا ہے تے روندا ہی رہ جاندا ہے ماں روندی ہے تے روندی رہ جاندی ہے بہناں نمانیاں روندیاں نے تے روندیاں ہی رہ جاندیاں نے اے بہناں دیاں اکھاں وچوں آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے حضرات زی وقار تے بہناں اونے اوے ویر غریب ہوئے بھائی غریب ہوئے تے آندیاں نے ویوا ویرا عید دے موقع تے مل واسطے آ جائیں میں آنڈیاں گوانڈیاں نو کہہ دواں گی میرا ویر میرے واسطے عید لے کے آیا ہے حضرات زی وقار پر موت نہیں ویندی موت جڑی ہے اے بہناں کولوں ویر کھو کے لے جاندی ہے ماپیاں کولوں پتر کھو کے لے جاندی ہے پتراں دے کولوں ماپے کھو کے لے جاندی ہے بیٹیاں دے کولوں ماواں کھو کے لے جاندی ہے تے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے فرماندے نے اے موت تے آنی آنی حکم الہی موت تے آنی آنی حکم الہی موت چھوڑ دیندی بہنا تے بائی موت تے آنی آنی حکم الہی موت چھوڑ دیندی بہنا تے بائی اڈ گیا توتا جڑا بولیاں سی پاوندا رہ گیا خالی پنجرا دل گھبراوندا رہ
رہ گیا خالی پنجرا دل گھبراوندا اس دا خیال دل وچوں نہیں جاوندا او جدا ویر دنیا تو چلا گیا ہے اونوں پوچھ کے ویکھتے صحیح نا او دے دل وچوں اپنے ویر دا خیال کیوں نہیں جاندا او جدی ماں دنیا چھڈ کے چلی گئی ہے اس میں دیاں یاداں اوندیاں نے کہ نہیں او جس جوان دا باپ دنیا چھڈ کے چلا گیا ہے اونوں جا کے پوچھ کے ویکھتے صحیح نا اوے اڈ گیا طوطا جیڑا بولیاں سی پاوندا رہ گیا خالی پنجرا دل گھبراوندا اس دا خیال دل وچوں نہیں جاوندا کی خبر سی پینی لمبی جدائی موت تے آنی آنی حکم الہی موت چھوڑ دیندی بہنا تے بائی بہنا دا پیار دسا بہنا دا پیار دسا جگ نالو ود جے بہنا دا پیار دسا جگ نالو ود جے ماں باپ دے پیار دی کوئی نہیں حد جے ماں باپ دے پیار والی کوئی نہیں حد جے اللہ ویر نہ وچھڑن پینا دے تے نہ ہون نمانیاں پینا جنہ پینا دے ویر ٹر گئے تے انہاں کی دنیا تو لینا اور جنہ بہنا دے ویر ٹر گئے انہاں کی دنیا تو لینا بہنا دا پیار ویکھو جگ نال ود جے ماں باپ دے پیار والی کوئی نہیں حد جے کی خبر سی پینی لمبی جدائی موت تے آنی آنی حکم الہی موت چھوڑ دیندی بہنا تے بائی موت چھوڑ دیندی بہنا تے بائی او ٹر گیا ویر جیڑا سب نو پیارا سی ٹر گیا ویر جیڑا سب نو پیارا سی ماں باپ دے دل داؤ کتب ستارہ سی لبیا نی سانو اس دے دکھاں دا کنارا سی لبیا نی سانو اس دے دکھاں دا کنارا سی اللہ پتر نہ وچھڑن ماواں دے اللہ پتر نہ وچھڑن ماواں دے تے نہ پتر جدا کدے ہون جنہ ماواں دے پتر ٹر گئے او تا گلیاں لک لک رون او ٹر گیا ویر جیڑا سب نو پیارا سی ماں باپ دے دل داؤ کتب ستارہ سی لبیا نی سانو اس دے دکھاں دا کنارا سی لبیا نی سانو اس دے دکھاں دا کنارا سی زور لا تھکے چلے زور نہ کائی موت تے آنی آنی
حکم الہیا موت چھوڑ دیندی بہنا تے بھائیا ٹر چلیا پردیسی کوئی اینو ڈاک لو ٹر چلیا پردیسی کوئی اینو ڈاک لو کوئی لگدا لیندا اس نو مہمان جٹ رکھ لو کیوں پے او سارے اس تو کنی کترام دے روئی سارے جاندے نے پر نیڑے کیوں نہیں آمدے چار پائی پئیے تے چار پائی نو اٹھان لگے نے اوے چھوٹے چھوٹے بیٹے بیٹیاں چار پائی دے آ کے پاوے پکڑ لیندے نے تے آندے نے ساڈے ابو نو کتے لے کے چلے ہو ساڈی ماں نو کتے لے کے چلے ہو او امی امی کہندے رہ جاندے نے ابو ابو پکار دے رہ جاندے نے پر اے چار پائی اٹھائی جاندی ہے تے قبرستان وچ لے جاندے نے اوے ٹر چلیا پردیسی کوئی اینو ڈاک لو کوئی لگدا لیندا اس نو مہمان جٹ رکھ لو کیوں پے جے سارے اس تو کنی کترام دے روئی سارے جاندے نے پر نیڑے کیوں نہیں آمدے اوے ڈاڈا روب سی اس گبرو جوان دا ویکھ لو حالات ہون اس انسان دا اوے ڈاڈا روب سی اس گبرو جوان دا ڈاڈا روب سی اس گبرو جوان دا ویکھ لو حالات ہون تسی انسان دا ویکھ لو حالات ہون تسی انسان دا آپ لا کے پا کے پوشاک گل لا کے پوشاک گل کفن چپاو دے روئی سارے جاندے نے پر نیڑے کیوں نہیں آمدے یہ دنیا دے اندر بڑے اعلیٰ تو اعلیٰ کپڑے پان والا ہے بڑے اچھے تو اچھے لباس زیب تن کرن والا ہے یہ دنیا تو چلا گیا ہے اکھاں بند کر لیاں نے آندے نے جی دا لباس اتار لیا جائے حضرات دی وقار لباس نہ اترے کچیاں نال کٹ کے لباس اتاریا جاندا ہے جے کوئی بہن دنیا تو چلی گئی ہے کو ماں دنیا تو چلی گئی ہے او دیاں کناں دے وچوں والیاں اتار لیاں جاندیاں نے ہتھاں دے وچ کڑے پائے نے جے نہیں اتر دے تے اونوں کٹ کے اتار لے جاندے نے او جیڑی عورت دنیا تے سونا اپنے جسم تو جدا کرنا گوارا نہیں کردی اج سونا لا لیا گیا ہے اج اے دے جسم تو کٹ کٹ کے سونا اتار لیا گیا ہے اج دنیا تو جانا ہے تے خالی ہاتھ جانا ہے حضرات دی وقار ذرا غور کرنا ہون لگیاں جدوں مسافر دیاں تیاریاں کندا نال لگ روون اے بہنا پیاریاں ہون لگیاں جدوں مسافر دیاں تیاریاں کندا نال لگ روون اے بہنا نمانیاں پکڑ کے ہاتھ اس نو کیوں نہیں اٹھاو دے روئی سارے جاندے نے پر نیڑے کیوں نہیں آمدے تھوڑی دیر بعد اس نو تختے تے پان گے کر کے اوے کرا کے غسل رنگ لے پلنگ تے سوان گے او لگ دے لگیندے اس نو کیوں نہیں بلاو دے روئی سارے جاندے نے پر نیڑے کیوں نہیں آمدے او کر چل ٹور چلیا پردیسی کوئی اینو ڈاک لو کوئی لگدا لیندا اس نو مہمان جٹ رکھ لو کیوں پہ جے سارے اس تو کنی کتراو دے روئی سارے جاندے نے پر نیڑے کیوں نہیں آمدے او چک کے تے میت لوکی او چک کے
میت چلے لوکی ویکھن ڈاک ڈاک کے کلمہ پہ پڑھدے نے پر ذرا پیچھا ہٹ کے او چک کے تے میت چلے لوکی ویکھن ڈاک ڈاک کے کلمہ پہ پڑھدے نے پر ذرا پیچھا ہٹ کے وارو واری موڈے آتے منجی پہ نے چام دے روئی سارے جاندے نے پر نیڑے کیوں نہیں آمدے آخر آ گیا اس دا آخری مقام آخر آ گیا اس دا آخری مقام دمی پیش دیگر ڈل گئی ہو گئی شام جے ہاتھ چک چک سب دعاواں پہ مگام دے روئی سارے جاندے نے پر نیڑے کیوں نہیں آمدے اللہ دے قرآن دا اٹل فیصلہ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت اللہ فرماندے نے ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے ایک عربی دا شاعر بڑی پیاری گل کرتا ہے فرماندے نے الموت قدح کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها او بندیا ذرا اپنی حقیقت تے غور کر لے اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے عربی دے شاعر نے کمال کر دیتی ہے فرماندے نے موت ایک ایسا پیالہ ہے جڑا ہر کسے نے پی کے ہی رہنا ہے کوئی اے نہیں کہہ سکتا لو جی مینوں موت نہیں ہونی میں موت والا شربت تے پیالہ نہیں پینا اے اٹل فیصلہ ہے الموت قدح کل نفس شاربوها موت ایک ایسا پیالہ ہے جڑا ہر کسے نے پی کے ہی رہنا ہے اور قبر ایک ایسا دروازہ ہے جدے وچوں ہر کسے نے گزر کے ہی رہنا ہے قبر دے دروازے وچوں ہر کسے نے گزر کے رہنا ہے آئیے نظر غور کیجئے جڑی میں گل کرنا چاہنا جڑی میں بات دسنا چاہنا دنیا تے جیڑا بھی آیا ہے انہیں دنیا تو جانا ہی جانا ہے پر جیڑا سب تو سیاںا بندہ ہے وہ موت دی تیاری کرتا ہے تے جیڑا بے عقل بندہ ہے وہ دنیا دے اندر دنیا کمان دے پیچھے ہی لگ جاندا ہے انہوں آخرت دی فکر ہی نہیں انہوں بس اے وے امیر ہونا چاہیے پیسہ حلال دا ہے یا حرام دا ہے جتھوں آئے جویں دا ہے جدوں آئے پیسہ ہونا چاہیے پر جڑا عقل مند دنا بندہ ہے او موت دیاں تیاریاں کردا ہے جگاں دے پیر علیہ السلام دے کول ایک پروانہ آیا آندا سونیا محبوبہ مینوں اے تے دسو نا سب تو افضل ترین بندہ کون ہے آقا فرماندے نے جڑا اچھے اخلاق دا مالک ہے وہ سب تو اچھا تے سب تو افضل ترین بندہ ہے پھر سوال کیتا جاندا سونیا سب تو سیاںا بندہ کون ہے عقل مند بندہ کون ہے میرے تے تیرے پیرو مرشد علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے سب تو سیاںا عقل مند دنا بندہ ہوئے جیڑا اپنی موت نو کثرت نال یاد کردا ہے جیڑا اپنی موت واسطے تیاریاں کردا ہے جیڑا موت واسطے نیک عمل جمع کردا ہے میرے دوستو 1 لاکھ سوا لاکھ دنیا تے نبی آئے نے 1,24,000 کم و بیش دنیا تے نبی آئے نے ذرا اپنے دائیں بائیں نظراں دوڑا کے دیکھ لو انہاں اللہ دیاں نبیاں وچوں کوئی نبی بھی دنیا تے نظر نہیں آ رہا میرے آقا دے 1.5 لاکھ صحابہ دنیا تے آئے نے اللہ دے نبی دے صحابہ وچوں بھی کوئی دنیا تے نظر نہیں آ رہا میرے دوستو میرے بزرگوں جدوں اتنیاں بڑیاں ہستیاں دنیا تے نہیں رہیاں میری تیری اوقات ہی کی ہے میری تیری حیثیت ہی کی ہے اے زندگی کا دی ہے تے پانی دا بلبلا ہے پتہ بھی نہیں لگنا کدوں تیری جان نکل جانی ہے جے نہیں یقین پچھلے دناں تے جڑیاں موتاں ہویاں نے ذرا غور کر کے ویکھ لے او میرے دوستو میرے بزرگوں جنہاں دے متعلق خیال تک بھی نہیں سی ذہن دے اندر کہ اے دنیا چھڈ کے چلے جان گے او دنیا چھڈ کے چلے گئے نے
وہ دنیا تو کنارہ کشی کر چکے نے. حضرات ذی وقار جوان آندا ہے میں تے جوانی گزارنی ہے تے پھر موت آنی ہے, پر ویکھ لے کئی جوان دنیا تو چلے گئے نے. ایسے اس مجمع دے اندر کئی ایسے لوگ بیٹھے نے جنہاں دے جوان پتر دنیا تو چلے گئے نے, اور کئیاں نے جوان بھائی اپنے دنیا دے وچوں اپنے ہتھی رخصت کیتے نے, ہتھی انہاں نو کفنایا ہے تے ہتھی جنازہ پڑھایا ہے. میرے دوستو میرے بزرگوں, اے موت جڑی ہے نا اے کسے دا بڑھاپا نہیں ویکھدی, اے موت جڑی ہے اے کسے دیاں جوانیاں نہیں ویکھدی, اے موت جڑی ہے اے کسے دا بچپن بھی نہیں ویکھدی. اے موت اے نہیں ویندی کہ اس اولاد نو اجے ماپیاں دیاں بڑیاں لوڑاں نے, اے موت نہیں ویندی اس بڈھے باپ نو اجے جوان پتر دیاں بڑیاں لوڑاں نے, اے موت نہیں ویندی انہاں نمانیاں بیٹیاں نو اجے ماواں دیاں بڑیاں ضرورتاں نے, اجے ماواں دے سہاریاں دیاں بڑیاں ضرورتاں نے. اے موت کسے تے ترس نہیں کردی. حضرات ذی وقار موت آ کے رہے گی, ہر جان نے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے. ایک پتر ہے ماں باپ دا اکو ہی پتر ہے, اکلوتا بیٹا ہے تے بڑیاں محنتاں دے نال پال کے جوان کیتا ہے, تے ماپیاں دیاں بڑیاں آساں لگیاں نے, بڑیاں امیداں لگیاں نے پتر دے نال. پتر جوان ہوئے گا ساڈے بڑھاپے دا سہارا بن جاوے گا. اے نوجوان بیٹا جڑا ہے انج ڈگریاں ہاتھ وچ پھڑیاں نے, نوکری ملازمت تلاش کرن واسطے نکلدا ہے, شام پیندی ہے بڈھے ماں باپ ڈیک دے رہ جاندے نے, پتر دا جنازہ کر آ جاندا ہے, پتر فوت ہو جاندا ہے تے پتر دی میت گھر دے اندر آ جاندی ہے. انج میت سین وچ پئی ہے, بڈھی ماں روندی روندی آندی ہے, وے پترا بڑھاپے اندر ہی چھڈ کے چلا گیا ہے, وے پترا تیرے تے بڑیاں امیداں سن, سانو تیرے تے بڑیاں امیداں سن. تے باپ روئی جاندا ہے تے آندا پترا بڈھڑے باپ دی کمر توڑ دتی ہو. حضرات ذی وقار موت کسے تے ترس نہیں کردی, اے موت کسے دیاں جوانیاں نہیں ویندی. جدوں سا پورے ہو جانے نے, چاہے سا بچپن وچ پورے ہو جان, چاہے لڑکپن وچ پورے ہو جان, چاہے جوانی وچ پورے ہو جان, ہر ویلے موت دی تیاری کریا کر, ہر وقت موت نو یاد کریا کر, ہر وقت نیک اعمال کریا کر تے موت واسطے تیار رہیا کر. پتہ نہیں کس ٹائم کس گھڑی دے اندر دنیا دے اندر او کیڑی شام ہوئے گی کیڑی صبح ہوئے گی کہ تینوں پتہ بھی نہیں لگنا, موت تیرے سر تے آ جانی ہے. اس واسطے موت دی تیاری کریا کر. او جدوں چابی عمر دی مک جانی, اے گھڑی چل دی رک جانی. او جدوں چابی عمر دی مک جانی, گھڑی چل دی رک جانی. او تیرے کم سارے وچ رہ جانے, تیرے کوٹ امیداں دے ڈہ جانے. اوے نبضاں پھڑیاں رہن ہاتھ حکیماں دے, گولی موت والی سینے وچ ٹھک جانی. جدوں چابی عمر دی مک جانی, گھڑی چل دی رک جانی. او گھڑی چل دی رک جانی. او جڑی بیوی تیرے سر تے کلول کرے, جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے. اج لاش نو ویکھ کے ڈرن لگی, اج لاش نو ویکھ کے ڈرن لگی, اکھاں کھلیاں وراش ونگی سک جانی. اور جدوں چابی عمر دی مک جانی, گھڑی چل دی رک جانی. اور جیڑی مل مخمل ول تھک دی, اور سونے چاندی نو لا کے پراں سٹ دی. اور جیڑی مل مخمل ول تھک دی,
سونے چاندی نو لا کے پراں سٹ دی اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی جدوں چابی عمر دی مک جانی گڑی چل دی رک جانی او جڑے بچیاں نو لاڈ لڈاندا رہو سونے کپڑے لے کے پواندا رہو اج بازاراں وچ او پھر دے نے دہی سک جانی آس مک جانی اللہ دے قرآن دا فیصلہ ہے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ اے دنیا دی سب تو بڑی حقیقت سب تو اٹل حقیقت موت ہے۔ موت تو کوئی بندہ بھی انکاری نہیں، ہر بندہ کہندا ہے کہ موت آنی ہے، لیکن کئی موت واسطے تیاری کرتے نے تے کئی موت واسطے تیاری نہیں کرتے۔ موت دا فیصلہ اٹل ہے۔ دنیا تے بڑے بڑے آئے دنیا تو چلے گئے نے۔ حضرات ذیوالقار بڈھا باپ اپنے بیٹے دی چار پائی چک کے قبرستان چ لے گیا، ہن اینو قبرستان چ دفنایا جا رہا ہے، اتے لوگ مٹی پا رہے نے۔ بڑا باپ آندا ہے اوے پرا ہو جاؤ، مینوں اپنے بیٹے دے اتے دو بک مٹی دے پا لین دو۔ یہی باپ جڑا دنیا تے اپنے پتر دے سر وچ مٹی پینا گوارا نہیں کردا، ہن آپ مٹی دے بک پر پر کے ماں دی قبر تے پا رہے آئے، ہن آپ مٹی دے بک پر پر کے بیٹے دی قبر تے پا رہے آئے، ہن بیٹا آپ مٹی دے بک پر پر کے اپنے بڑے باپ دی قبر تے پا رہے آئے۔ حضرات ذیوالقار اوے بیٹے بیٹیاں ماپیاں تو قربان ہو جاندے نے، انہاں واسطے کسے ایئر کولر دا انتظام کیتا جاندا ہے، کتے ایسیاں دا انتظام ہو رہا ہے، پر اوہی پتر اوہی جوان بیٹا تے جوان بیٹی اور جناب اج آپ مٹی قبر تے پائی جا رہی ہے۔ اج آپ لکھاں من مٹی دے اندر اپنے بڑے باپ نو بڑی ماں نو دفنایا جا رہا ہے، کیونکہ یہ نظام اللہ پاک دا ہے، یہ تو انکار نہیں کیتا جا سکتا۔ آئیے نا ذرا غور کیجئے، میں ہستی دی گل کراں جدے نال دا دنیا تے آیا ہی کوئی نہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے، جدوں دی دنیا بنی ہے تے جب تک دنیا رہنی ہے، اللہ پاک نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام جیسا، میرے آقا علیہ الصلوۃ والسلام جیسا شانہ والا عظمتاں والا انسان دنیا تے نہیں بھیجیا، نہ دنیا تے آنا ہی ہے۔ میرے آقا دیاں اینیاں عظمتاں نے، میرے آقا دیاں اینیاں شاناں نے۔ حضرات ذیوالقار میرے آقا نے اپنے نبوت والے ہتھاں دے نال اپنی تین بیٹیاں قبر اندر دفنائیاں نے۔ میرے آقا نے اپنے تین بیٹے بچپن اندر ہی قبر اندر دفن کیتے نے۔ جے دنیا تے کسے نے رہنا ہوندا میرے آقا دے بیٹے رہندے، میرے آقا دیاں بیٹیاں رہندیاں، میرے آقا نے تے اپنے ہتھاں دے نال قبر اندر اتارے آئے۔ حضرات ذیوالقار خود میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے انج بازواں دے اوتے میرے آقا علیہ السلام دا 18 مہینیاں دا بیٹا ابراہیم ہے تے بیٹے دے ساہ اکھڑ دے جا رہے نے۔ میرے آقا اپنے پتر دے چہرے وال ویندے نے، او کنیاں آساں ہون گیاں میرے نبی نو، میرے نبی نے محرومیاں کنیاں ویکھیاں نے۔ میرے آقا جے دنیا تے آئے نہیں تے باپ دنیا تو چلا گیا ہے، یعنی میرے آقا نو اپنے ابو دا چہرہ تک ویکھنا نصیب نہیں ہویا۔ اور دادے نے شفقت دا ہاتھ رکھیا، اجے چند ماں ہی گزرے نے تے دادا بھی چھڈ کے چلا گیا۔ اور بندے نو سب تو زیادہ مان ماں تے ہوندا ہے، ماں دی محبت تے ہوندا ہے، ماں دے پیار تے ہوندا ہے۔ سب تو بڑے سہارے بندے نو ماں دے ہویا کردے نے۔ میرے آقا دی عمر اجے 6 سال دی ہے تے میرے آقا دی ماں بھی نبی نو چھڈ کے چلی گئی ہے۔ اور کنیاں محرومیاں نے میرے آقا نے کنیاں امیداں اپنے پتر تے لائیاں ہون گیاں، اپنے بیٹے نال کنیاں امیداں وابستہ کیتیاں ہون گیاں۔ میرا بیٹا جوان ہوئے گا مینوں سارے دکھ بھل جان گے، پر اج بچپن دے اندر ہی بیٹے دے ساہ اکھڑ دے جا رہے نے۔ انج میرے آقا دیاں سونیاں نبوت والیاں اکھاں وچوں آنسو نکل دے نے۔ صحابہ انج آ کے میرے آقا علیہ السلام نو
تسلیاں دیندے نے آندے نے سونیا تسی روندیاں نو چپ کران والے سونیا تسی تے روندیاں نو ہسان والے اج آپ ہی روئی جا رہے ہو میرے آقا فرماندے نے اکھاں دا رونا تے رحمت ہویا کردا ہے میرا بیٹا دنیا تو چلا گیا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے او پترا تیری جدائی دا مینوں غم بڑا ہے تیری جدائی دا مینوں صدمہ بڑا ہے پر میں اپنے منہ وچوں او گل نہیں کرنی جے نال عرش والا رب ناراض ہو جائے حضرات ذیوقار نبی دیاں بیٹیاں دنیا تے نہیں رہیاں میرے آقا دے بیٹے دنیا تے کوئی نہیں رہے تے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک جنازہ پڑھا کے میرے آقا آئے نا تے رستے دے اندر میرے آقا دے سر دے اندر ایک درد اٹھدا ہے شدید درد دی لہر میرے آقا دے سر پاک وچ اٹھدی ہے میرے آقا علیہ السلام اما جی عائشہ صدیقہ دے گھر دے اندر آئے تے آقا فرماندے نے عائشہ اج میرے سر اندر بڑا درد ہو رہا ہے اج میرے سر اندر بڑیاں تکلیفاں نے تے اما جی عائشہ فرماندیاں نے سونیا اج میرے سر دے اندر بھی بڑا درد ہو رہا ہے میرے آقا علیہ السلام نالے مسکراندے نے تے نالے میرے آقا علیہ السلام آندے نے نی پیاری عائشہ جے تو میری زندگی اندر فوت ہو گئی میں تینو آپ غسل دواں گا میں تینو آپ قبر اندر اتاراں گا تے میرے آقا علیہ السلام انج دیاں گلاں کردے نے پے تے اما جی عائشہ فرماندیاں نے آہو سونیا تسی تے چاہندے ہو میں دنیا تو چلی جاواں تے تسی کوئی اور بیوی نال نکاح کر لو یعنی میاں بیوی دوویں مذاق کرن دے نے ہنسی خوشی دیاں گلاں کرن دے نے اما جی عائشہ نو کی پتہ ہے اج تو بعد سانو ایک دوسرے دے سامنے مسکرانا نصیب نہیں ہونا اج تے بعد نبی علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھنا مینوں نصیب نہیں ہونا حضرات ذیوقار میرے آقا علیہ السلام دے سر دے اندر جڑا درد اٹھیا ہے او شدت اختیار کر گیا میرے آقا نو اینا بخار چڑھ جاندا اینا بخار چڑھ جاندا ہے میرے آقا علیہ السلام دے جستے اطہر دے اوتے ایک موٹی یمنی چادر پائی ہے تے صحابہ بیان کردے نے اس چادر دے اوتے ہاتھ بھی نہیں رکھیا جا رہا یعنی اینا بخار ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو حیات طیبہ دا آخری دن زندگی مبارکہ دا آخری دن تے حضرت فاطمہ میرے آقا دی لخت جگر میرے آقا دی کوئی بیٹی دنیا تے رہ گئی ہے تین بیٹیاں میرے آقا دی زندگی اندر ہی دنیا تو چلیاں گئیاں نے اے سب تو چھوٹی پیاری میرے آقا دی پیاری بیٹی ہے میرے آقا علیہ السلام نے اپنے بیٹی نو اپنے کول بلایا آقا پیار محبت دیاں گلاں کردے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی تکلیف ول ویکھ کے حضرت فاطمہ دیاں نے ہائے میرے ابو دیاں تکلیفاں ہائے میرے بابے دیاں تکلیفاں تے میرے آقا فرماندے نے بیٹی پریشان نہ ہو اج دے بعد تیرے باپ دیاں تکلیفاں مک جانیاں نے اج تو بعد تیرے باپ دیاں ساریاں تکلیفاں مک جانیاں نے تیرے باپ دے سارے دکھ مک جانے نے حضرات ذیوقار ذرا غور کر دے جانا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے نی پیاری بیٹی ذرا میرے قریب آنا اللہ دے نبی نے حضرت فاطمہ دے کان دے اندر ایک گل آکھی تے فاطمہ زار زار رونا شروع کر دیندیاں نے جدوں روندیاں ویکھیا بیٹی نو پھر اپنے کول بلایا تے آقا نے پھر کان وچ گل آکھی ہے تے بیٹی مسکران لگ پیندی ہے اے بعد وچ کسے نے اما جی حضرت فاطمہ دے کولوں پوچھیا اے فاطمہ گل کی سی پہلا رون لگ پئی تے پھر مسکران لگ پئی تے حضرت فاطمہ فرماندیاں نے جدوں آقا نے پہلی بار مینوں بلایا تے آقا فرماندے نے پیاری بیٹی اے جڑی تکلیف تیرے باپ نو آئی ہے اے جڑا دکھ تیرے بابے نو لگے آئے اے دکھ تیرے باپ نو موت دی آغوش وچ لے جائے گا تیرے بابے نے دنیا تو چلا جانا ہے تے بیٹی پیاری رون لگ پیندی ہے تے آقا نے پھر بلایا تے آقا فرماندے نے پیاری بیٹی رونا کل قیامت والے دن سب تو پہلا میرے خاندان والیاں وچوں تیریاں میریاں ہی ملاقاتاں ہون گیاں رب تینوں میرے نال بلائے گا اور بیٹی پیاری نو ہی میرے نال ملائے گا حضرات ذیوقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دا درد بڑھتا جاندا ہے بخار میرے آقا علیہ الصلوۃ والسلام دا
تیز ہوندا جا رہا ہے انج ہی گلاں باتاں ہو رہیاں نے جب دروازے تے دستک ہوندی ہے تے حضرت فاطمہ دوڑ کے جاندیاں نے دروازہ کھٹکھٹایا ویکھیا تے باہر کوئی بھی نہیں پھر اندر آ جاندیاں نے پھر دروازہ کھٹکدا ہے باہر جاندیاں نے تے باہر کوئی نظر نہیں آوندا تے حضرت فاطمہ فرماندیاں نے ابا جی انج لگدا ہے جویں کوئی عربی تہاڈا پتہ لین واسطے آ رہا ہے پر میں جدوں باہر جانی ہاں تے دروازے تے مینوں کوئی نظر نہیں آوندا ادھروں جبریل میرے آقا دے کول آ جاندے نے تے آقا نو آ کے آندے سونیا میں اللہ دا پیغام لے کے آیا اللہ فرماندے نے سونیا اگر تسی دنیا تے رہنا چاہو تے دنیا تے رہ سکدے ہو پر اگر اللہ دی ملاقات نو پسند کرنا چاہندے ہو تے باہر موت والا فرشتہ انتظار کردا پیا ہے اندر آوندیاں اجازتاں منگدا پیا ہے تے آقا علیہ السلام فرماندے نے میں اللہ دی ملاقات نو پسند کرنا وا جبریل بڑے دکھ ویکھ لے نے بڑیاں مصیبتاں چل رہیاں نے میں تے ہن اپنے رب دی ملاقات کرنا چاہنا وا میں اپنے رب نال ملنا چاہنا وا تے پھر سونیا جاؤ او اسرائیل باہر دروازے تے کھڑے آئے تے اجازتاں منگن دے آئے اونے کدے کسے کو اجازتاں نہیں منگیاں دنیا تے کسے دی اینی اتھارٹی نہیں کہ فرشتہ او دے کول اجازتاں منگ کے او دے کول او دی روح قبض کرن واسطے آئے اے شان اے عظمت اگر عطا کیتی ہے اللہ نے صرف آمنہ دے لال نو عطا کیتی ہے کہ موت دا فرشتہ غلام بن کے دروازے تے کھڑا ہے سونیا اجازتاں دو گے اندر آ جاواں گے نہیں اجازتاں دو گے تے مڑ کے واپس چلے جاواں گے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نو آندے نے نی پیاری بیٹی اے گل سن لے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی نی پیاری بیٹی ہے کوئی عربی نہیں آیا کوئی عربی تے اجمی نہیں آیا بلکہ او آیا ہے جڑا کدے خالی واپس نہیں گیا بیٹی پیاری دل دا ٹکڑا اے عربی نائی اے کرے یتیم جو بال ایانے اج کرن تسانو آیا اے ماپیاں کولو بال ایانے او لج زور لگا کے اج مینوں تینوں پیاری بیٹی اے وکھ بٹھاون آیا اج حسن حسین نواسے میتھوں اے جدا کراون آیا نی پیاری بیٹی اے آباد کنندائی قبراں تے کردائی شہر اجاڑا موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا او جدوں آقا دنیا تے نہیں رہے تے پھر میں تو کیویں دنیا تے رہنا ہے او اپنی جوانیاں تے مان نہ کریا کر دولتاں تے مان نہ کریا کر انہاں دولتاں کوٹھیاں تے مان نہ کریا کر انہاں پتراں دی فوج تے مان نہ کریا کر ایک دن اے سارا کچھ چھڈ کے چلے جانا ہے حضرات عزیز وقار میں جڑی گل کرنا چاہنا وا آؤ موت دی تیاری کر لو اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا اللہ فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذل جلال والاکرام میرے آقا علیہ السلام کی فرماندے نے آقا فرماندے نے اکثر ذکر حازم اللتیان الموت آقا فرماندے نے موت نو کثرت نال یاد کریا کرو جیڑی موت لذتاں نو توڑ دیندی ہے جیڑی موت ہسدیاں وسدیاں گھراں نو برباد کر دیندی ہے جنہاں گھراں دے اندر خوشیاں دیاں بہاراں دیاں آوازاں آوندیاں نے انہاں گھراں نو چیخاں دے آہو بکا دے اندر تبدیل کر دیندی ہے
میرے پاک پیغمبر اسلام آپ ایک دن ایک جنازے نال شرکت کردے نے تے قبر اجے تیار نہیں ہوئی تے میرے آقا علیہ السلام قبر دی مٹی تے ہی بہ جاندے نے تے میرے آقا نالے قبر وال ویکھی جان ڈے نے تے نالے میرے آقا روئی جان ڈے نے۔ اے کون ہستی ہے جڑی قبر تے بیٹھ کے رو رہی ہے اور جڑی ساری رات قیام کر دی ہے اور ساری رات مصلی تے کھلو کے اللہ نو یاد کر دی ہے اور جس نبی دی کوئی غلطی کوئی نہیں گناہ کوئی نہیں ساری رات مصلی تے کھلو کے اللہ نو یاد کرتے نے اللہ دیاں عبادتاں کرتے نے تے پھر بھی قبر وال ویکھ کے روئی جا رہے نے۔ اج میریاں تیریاں راتاں بھی گناہاں اندر گزردیاں نے اج میرے تیرے دن بھی گناہاں اندر گزردے نے اسی پھر بھی کدے قبر نو یاد کر کے کوئی نہیں روئے اسی پھر بھی کدی اپنی موت نو یاد کر کے نہیں روئے۔ میرے آقا روئی جا رہے نے حتیٰ کہ قبر دی مٹی گلی ہو جاندی ہے تے میرے آقا انج انگلی دا اشارہ کر کے فرماندے نے لوگو اس مقام واسطے تیاری کر لو کیونکہ اے مقام بڑا وحشتناک ہے اے بڑا فتنیاں والا منظر ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اس مقام واسطے نیکیاں جمع کر لو۔ حضرات آئیے ذرا غور کیجئے اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہا ہے ہر جان نے دنیا تو چلے جانا ہے اور قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے کل من علیہا فان ہر شے نے فنا ہو جانا ہے ہر چیز نے تباہ و برباد ہو جانا ہے۔ اللہ کوئی چیز باقی بھی رہنی ہے کہ نہیں؟ اللہ فرماندے نے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ فرماندے نے ہاں ایک تیرے رب دی ذات نے باقی رہنا ہے ایک اللہ بزرگو برتن نے دنیا تے بھی زندہ رہنا ہے آسمان تے بھی زندہ رہنا ہے تے کہن والا بڑی پیاری گل کردا ہے فرماندے نے نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ بیمار نہ پیو رہنا نہ ماں بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر ٹر جانا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نہ بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کادے لئی غافل ہونا اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نہ بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا جڑے پھل سویرے کھڑدے نے سب شاماں نو مرجا جاندے اے دعوے وعدے سب بندیا ایک پل وچ موت مکا جانے کل تین ہاتھ تیری تھاں بندیا کل تین ہاتھ تیری تھاں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نہ بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا تو منہ چو رب رب کرنا ہے کدے من اپنے چو کریا کر تو منہ چو رب رب کرنا ہے کدے من اپنے چو کریا کر جو وچ قرآن تے لکھیا ہے کدے اس تے عمل بھی کریا کر جو وچ قرآن تے لکھیا ہے کدے اس تے عمل بھی کریا کر تو مینو مار مکا بندیا تو مینو مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نہ بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اس واسطے میرے دوستو میرے بزرگو دنیا تے جدو رہنا ہی نہیں کسے نے پھر آؤ اس موت واسطے تیاری کر لئیے اپنی قبر واسطے تیاری کر لئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام
آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو میں تواڈے واسطے نصیحت کرن والا اور تواڈے نال پیار کرن والا بن کے آیا. میں تانوں دسنا کہ قبر بڑی وحشتناک ہے, او دے واسطے تیاری کر لو. قبر دے عذاب تو بچن واسطے نیک اعمال جمع کر لو. پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث ہے, آپ فرماندے نے لوگو میرا دل کرتا ہے کہ میں اللہ دے کولوں دعا کراں جڑی قبر اندر مردہ چیخو پکار کردا ہے, اہو بکا کردا ہے, میں دعا کراں کہ اللہ تعالیٰ تانوں چیخو پکار سناوے. پر مینوں ڈر لگدا ہے کہ کتے تسی اپنے مردے قبر اندر دفن کرنا ہی نہ چھوڑ دو. یعنی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں مردہ قبر وچ جاندا ہے بڑی چیخو پکار کردا ہے, اہو بکا کردا ہے. میرے دوستو میرے بزرگو, نبی علیہ الصلوۃ والسلام میرے آقا علیہ الصلوۃ والسلام دے متعلق اماں جی حضرت اسماء بنت ابی بکر فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن لوگاں نوں خطبہ دے رہے ہیں اور اس خطبے دے اندر نبی پاک نے موت دے فتنے دا ذکر کیتا, آپ نے قبر دے فتنے دا ذکر کیتا, آپ نے قبر دی وحشت دا ذکر کیتا, قبر دی گرمی دا ذکر کیتا. حضرت اماں جی اسماء فرماندیاں نے لوگ چیخاں مار مار کے رونا شروع کر دیندے نے, لوگاں دیاں چیخاں محلیاں اندر چلیاں جاندیاں نے, لوگاں دی آہو بخا گلیاں بازاراں اندر چلی جاندی ہے. حضرات ذیوکار او لوگ موت نو یاد کرن والے نے, او قبر نو یاد کرن والے نے. آئیے ذرا غور کیجئے, حضرت عثمان ابن عفان کتنے نیک انسان نے. اللہ دے نبی نے فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم, عثمان اگر کوئی نیکی بھی نہ کرے پھر بھی جنتی ہے. قبر دا ذکر ہوندا اینا روندے داری آنسو نال تر ہو جاندی. پوچھن والے پوچھیا عثمان کیوں روندے ہو؟ حضرت عثمان فرماندے نے قبر آخرت دیاں گھاٹیاں دے وچوں سب تو پہلی گھاٹی ہے, اگر اے تو کامیاب ہو گئے اگے بھی کامیابیاں تے کامرانیاں نے. میرے دوستو میرے بزرگو, آؤ دعوت فکر دینا چاہنا کہ اس موت واسطے تیاری کریے, قبر واسطے تیاری کریے, نیک اعمال کریے, نمازاں پڑھیے, قرآن پڑھیے, نیکی دے کام کریے, صدقہ و خیرات کریے, پھر انشاءاللہ کامیابی ہوئے گی. اسی دنیا تے بھی کامیاب ہو جاواں گے, قبر اندر بھی کامیاب ہوواں گے, میدان محشر وچ کامیاب ہوواں گے. اللہ دے کول دعا ہے اللہ صحیح معنی اندر سانو قرآن و حدیث دے مطابق اپنی آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. اللہ موت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.